اج میں اپنا پیچ وی ایہہ کڈھیا وے، میں آکھیا چلو بئی ایہہ کر کے دیکھیے۔ اک دفعہ ٹی کے میکس میں گئی کچھ عرصہ پہلے، اوتھے ہے نا سیل دے اپر لگیا ہویا سی 1 پاؤنڈ سیل تے، 1 پاؤنڈ دا سی۔ پتہ نہیں ایہدی اوریجنل پرائس کنی، مینوں نہیں پتہ۔ تے دیکھاں میں، لکھیا ہوئے گا، مینوں نظر پڑھن چ نہیں آ رہیا۔ اوئے ہوئے، ایہہ تے بڑا مہنگا بھئی۔ ایہہ دیکھ لو ایہدی، لیکن ایہہ 1 پاؤنڈ چ مینوں ملیا تے میں بڑی چک لیا۔ میں کہیا بھئی، او مائی گاڈ! تے میں کہیا، او مائی گاڈ، چلو اسی فیر رنکل جیہڑا وے اوہدے واسطے وے۔ تے اج میں لا کے دیکھنی آں کہ ایہدا رزلٹ اسی چیک کرنے آں کہ بھئی کی کوئی چنگا ہے کہ نہیں، لیکن کم از کم اینوں مکا تے دئیے نا۔ ایویں میں شوق نال خرید لیا تے اودوں دا پیا وے۔ مشیناں دبا دب چل رہیاں نیں۔ کپڑے دھون والی مشین وی چل رہی اے، برتن دھون والی مشین وی چل رہی اے تے ایہہ تیسری مشین نوں وی اسی لے لیا۔ جالے میں اتار دتے نیں، تھوڑے تھوڑے جیہے مینوں نظر آ رہے سن، تھوڑے داغ واغ۔ تے ہن میں ایہہ وی چلا کے کم ختم کراں، تاکہ فیر میں پیچ لا لاں گی، تھوڑا جیہا تربوز وی کٹاں گی، فیر آرام نال بیٹھ کے کھاواں گی تے اس توں پہلے پہلے اپنا کم ختم کر لئیے اسی۔ لو بھئی، میں لا لیا وے۔ ایتھے پتہ نہیں ایتھے کو کر کے تصویر وچ بنایا ہویا سی تے میں اس طرح کر کے لا لیا، کوشش کیتی لان دی اس طرح ہی کر کے۔ تے ہن ایہدا رزلٹ دیکھدے آں، پر مینوں خیال نہیں رہیا لان توں پہلوں کہ میں اوہدی تصویر کھچ لیندی اس توں پہلوں کہ بھئی ایہہ کوئی فرق وی پیا کہ نہیں پیا۔ چلو لا لینے آں، کچھ نہ کچھ تے ہوئے گا ہی، کیونکہ ہر انسان دے چہرے تے جھریاں اک قدرت دا عمل اے، اوہ فیر پیندیاں ہی پیندیاں نیں۔ ایہہ نہیں کہ نہیں پیندیاں، کہ جے جے تہاڈی ایج بڑھدی جاندی اے، فیر اوہ اپنا قدرت دا عمل نال نال چلدا رہندا وے۔ چلو ٹھیک اے بھئی، ساڈے وی ہن اوہ عمل تے چل ہی رہیا وے تے سب دے ہی چلدا وے، پر ایہہ وے کہ کچھ لوکاں دی بات چیت دا انداز ایسا ہوندا وے، ہسن دا سٹائل ایسا ہوندا اے کہ اوہ ایریاز وچ زیادہ پیندیاں نیں، کہ جیویں کچھ لوک جیہڑے متھے تے وٹ ایسا پا کے گل کردے نیں، اوہ متھے تے بڑے زیادہ پے جاندیاں نیں۔ کسے دے اکھاں دے کول بہت پے جاندیاں نیں، کسے دے ہونٹاں دے کول بہت جھریاں پے جاندیاں نیں۔ اس عمل نوں تسی روک نہیں سکدے۔ اوہ کریماں شریماں وقتی ہوندیاں نیں کہ تسی لا لو، کر لو، چلو تھوڑا جیہا اپنے آپ نوں کر لیندے ہو، لیکن بہرحال قدرت دا عمل جیہڑا اوہ رکدا نہیں۔ تے ایویں کہ تھوڑے بہت کردے رہو کوئی کوشش کہ چلو تھوڑے بہتر نظر آئیے۔ مینوں اک دفعہ اک گل یاد آ گئی، عطاء اللہ عیسیٰ خیلوی صاحب نے اک دفعہ انٹرویو دتا تے اوہ چ اوہناں نے کہیا کہ پہلے تے میں ویسے ہی چنگا ہوندا ساں، بڑا چنگا لگنا ساں جوانی چ، پر فیر بندے نوں پیسہ خرچ کر کے نا چنگا لگنا پیندا وے، اپنے تے پیسہ خرچ کردا اے، کچھ نہ کچھ کرنا پیندا اے۔ کدی اسی ہیئر ڈائی کرنے آں، کدی کچھ کرنے آں، فیر اسی چنگے لگنے آں، اس توں علاوہ تے وی چنگے نہیں لگ سکنے۔ بہرحال چلو، میں اک ٹرائی بیس تے لیا سی، لے لیا تے لا لیا، تے ہن دیکھو ایہدے کی رزلٹ نکلدے نیں۔ تے مینوں اوہ نایاب زمانے یاد آ گئے۔ اج دی عورت دے کول تے دیکھو کنیاں چیزاں نیں، کریماں اور لوشنز اور اینٹی ایجنگ چیزاں، بہت ورائٹی، مطلب مینوں تے ساریاں چیزاں دا نام ہی نہیں پتہ، انی ورائٹی۔ اگر تسی لین واسطے جاؤ، تہانوں سمجھ نہیں آئے گا۔ اوتھے میں کئی دفعہ جانی آں نا، بوٹس تے جائیے یا کتے، کہ بھئی چلو کوئی چیز لے لئیے، پر مینوں سمجھ ہی نہیں لگدی کہ اوتھے انیاں چیزاں پئیاں ہوندیاں، بھئی کیہڑی چیز ساڈے واسطے، کیہڑی چیز چنگی اے، اوہ کدی سمجھ ہی نہیں لگدی۔ اس طرح فیر اس زمانے دی عورت کول تے سوائے اک کریم ہوندی سی یا کسے گھر چ پاؤڈر ہوندا سی۔ اوئے ہوئے ہوئے، پسینہ آ گیا۔ ہن اس پسینے دا میں کی علاج کراں؟ پسینے دا علاج ایہہ ای اے کہ میں تھوڑا ٹشو لواں ایتھوں، بڑی گرمی۔ اوئے ہوئے، اج 28 ڈگری اے نا، پسینہ آ گیا۔ تے اوس زمانے دی عورت کول کوئی ایسی سہولت نہیں ہوندی سی۔ اوس زمانے دی عورتاں وچاریاں اس طرح ہی، اج تے بہت چیزاں نیں، اوس زمانے دی عورت دے کول تھوڑا جیہا ربط ٹٹ جاندا اے نا، فیر سمجھ نہیں آندی کیہڑی گل کر رہی ساں، کتھوں شروع کرنی اے دوبارہ۔ ہو سکدا تہانوں مشین دی آوازاں آ رہیاں ہون، کیونکہ دونوں مشیناں چل رہیاں نیں نا، تے تہانوں اوہدے وچ تھوڑی بہت ایہدے وچ آواز آوے۔ اس طرح فیر جدوں ساڈیاں نانیاں دادیاں دا دور سی، ساڈے گھر تے فیر وی چلو ہوندا سی کہ تبت کریم ہوندی سی، بس اوہ کر لو، یا زیادہ تر پاؤڈر دا استعمال بہت ہوندا سی کہ منہ دھو کے پاؤڈر لا لو بھئی، تے پاؤڈر لا لیندے ہوندے ساں تے کریم لا لئی۔ عورتاں کول بس ایہی ہوندا سی۔ ہر گھر وچ دساں میں کی ہوندا سی، اک لال رنگ دی کنگھی ہوندی سی، لال نہیں تے نیلی، نیلی نہیں تے ہری، بہرحال لال زیادہ مشہور کلر سی۔ لال رنگ دی کنگھی ہوندی سی، دو کنگھیاں ہوندیاں سن زیادہ زیادہ۔ بس اوہ ہوندیاں سن، نال ہوندی سی اک سرمے دانی، نال ہوندا سی اک پاؤڈر دا ڈبہ، پونڈز دا وڈا سارا اک ڈبہ ہوندا سی، لما جیہا، گول جیہا، جس طرح اج کل چپس والا آندا اے نا پیکٹ، اس ٹائپ the ڈبہ ہوندا سی۔ اور نال ہوندی سی اک کریم جیہڑی تبت سنو، تے اک شیشی ہوندی سی گریپ بٹر دی خالی، اوہدے وچ پایا ہوندا سی سروں دا تیل۔ تے اوہ اک پھٹا شٹا، کوئی گھر دا کونا، کوئی باتھ روم چ ایسا پھٹے لائے ہوندے سن لوکاں نے، یا کسے وی جگہ تے، کسے شوکیس تے، اوہ ایہہ چیزاں ہوندیاں سن۔ بناؤ، سنگھار، جو تسیں تیاری کرنی اے، جو تسیں کرنا، بس ایہی آئٹم موجود ہوندے سن، ایہناں نال کرو۔ بندے وی اوتھے فائدہ چکدے سن۔ سر نوں لایا تیل تے ماری کنگھی تے چلو بئی اوہ وی تیار ہو جاندے سن۔ تے عورتاں وی اسے طرح ای بس اوہ اپنا منہ شنہ دھوتا، نہاتیاں، تھوڑی جیہی کریم لائی، اکھاں چ پا لیا سرما تے چلو جی۔ تے سر جیہڑا وی تیل لا کے کنگھی کیتی جاندی سی، بغیر تیل لائے وال نہیں واہے جاندے سن۔ اڑک کڈھنے، پہلے والاں نوں تھوڑا سکن دتا جاندا سی، اس توں بعد فیر تھوڑا جیہا اوہنوں تیل لا کے چنگی طرح چس کے سر وچ، تے فیر اوہدے ہولی ہولی سارے وال سدھے کرنے، اڑک کڈھنے۔ اس توں بعد فیر اوہناں نوں پراندا پا کے گت کر لئی جاندی سی۔ سادے سادے زمانے سن۔ تے عورتاں جیہڑا بیوٹی ٹپ جیہڑی ہوندی سی سب توں زیادہ، اوہ ہوندی سی جی، جنہاں دے گھراں دیاں چاٹیاں ہوندیاں سن، مکھن ہوندے سن، اوہناں نے جدوں مکھن کڈھنا تے جیہڑا اپنا لسی کڈھنی، فیر جو چاٹی دھون توں پہلاں جیہڑا کونیاں تے جیہڑا لگیا ہوندا سی نا مکھن، اوہ اوہناں نے کڈھ کے انگلاں دے نال اس طرح پورے منہ تے لا لینا، ہتھاں تے لا لینا، چنگی طرح ہتھاں ہتھاں تے منہ تے لا کے تے فیر چاٹی دھو کے مودی کر دتی جاندی سی۔ تے ایہہ ہوندا سی اوہناں دی بیوٹی ٹپ۔ تے واقعی اوہ بیوٹی ٹپ اینی اچھی سی۔ اوہناں زمانے دی عورتاں دیکھو میک اپ توں بچیاں سن، لیکن لال گلھاں تے سوہنیاں تے اینی اچھی سکن، تے اوہ کنے خوبصورت اوہ زمانے سن کہ جدوں عورت نوں میک اپ کرن نوں نہیں ملدا سی، پر عورتاں دی سکن اس طرح ہوندی سی، لشکاں ماردی سی۔ ہر عورت جیہڑی اے ہیر لگدی سی۔ ہر عورت جیہڑی اے نا، اوہدے واسطے رانجھے تیار ہوندے سن کہ کنی سوہنی، کی کہندے، ایہدی سکن اے۔ اج کل میک اپ دے ناں تے بچیاں نے اپنی سکن بہت زیادہ خراب کر لئی۔ اج دے لوک سمجھدے نیں اسیں مہنگیاں کریماں لے کے اسیں بڑے سوہنے لگاں گے، حالانکہ مہنگیاں کریماں دے نال کدی وی تسیں سوہنے نہیں لگ سکدے او۔ سوہنے تسیں اودوں ای لگو گے، تہاڈی سکن اچھی ہوئے گی، تہاڈی ڈائٹ اچھی ہوئے گی، تہاڈی، کی کہندے نیں، اخلاق اچھا ہوئے گا۔ ساریاں چیزاں کاؤنٹ کردیاں نیں۔ اچھی سکن دا کھان نال وی بڑا تعلق اے۔ صرف اتے تسیں پروڈکٹ لائی نہ جاؤ، خدا نوں منو، کجھ کھان پین تے وی توجہ دیو۔ تے بہرحال اس طرح مینوں میرے حافظیاں چ جیہڑا یاد اے، اسیں خالہ دے پنڈ جاندے ہوندے ساں، خالہ نے چاٹی، ساڈے گھر تے چاٹی نہیں ہوندی سی، خالہ نے فیر چاٹی دھون لگنا، کہنا، "آ جاؤ۔" آپ وی لاہنا، ساڈے منہ تے وی خالہ نے لا دینا کہ "آ جاؤ۔" تے اسیں وی بہہ کے بڑے شوق نال اوہ جیہڑا نایاب زمانیاں the parlour سی نا، اوتھے جا کے سروس کرواندے ہوندے ساں۔ تے اوہ مکھن منہ تے لا لینا۔ کدی کدار اس طرح ہوندا سی، مینوں بڑا شوق ہوندا سی، مینوں یاد اے۔ تے فیر امی نے کہنا، چلو گھر مکھن وی بندا ہوندا سی، پر امی ساڈی نے کہنا کہ ملائی وی بڑی چنگی، ملائی لا لیا کرو تسیں منہ تے۔ اوہ فیر اسیں کدی کدار ملائی، مطلب بہت شوق آنا نا، تے اودوں فیر اسیں ملائی لا لیندے ہوندے ساں منہ تے۔ تے ملائی تھوڑی جیہی ٹھنڈی ہو جانی، فیر اوہنوں اس طرح ای کڈھ کے اساں ہلکے ہلکے منہ تے لا لینا۔ ملائی وی بڑی استعمال ہوندی سی۔ تے شادی بیاہ جدوں ہوندا سی بچی دا، جنہاں دناں چ شادی ہوندی سی، اوہناں دناں وچ تے جیہڑا وے اک وٹنا بنایا جاندا سی۔ اوہ وٹنا فیر کڑی نوں ملیا جاندا سی۔ 7 دن کڑی نہا نہیں سکدی سی، بئی نہانا نہیں اے تے روپ نہیں آنا تیرے تے۔ گندی مندی پھردی رہندی سی۔ اوہ چ ہلدی پائی جاندی سی، زعفران پایا جاندا سی، اوہنوں گنھیا جاندا سی، اک آٹے the shape اس طرح لئی جاندی۔ فیر اوہنوں ایسا بہہ کے وٹنا اوہنوں ملی جائیدا سی۔ بالکل ساریاں چیزاں مینوں یاد نہیں، کیونکہ امی بناندے ہوندے سن۔ تے اوہ فیر بچی نوں ساریاں سہیلیاں نے بہہ جانا، کوئی لتاں تے مل رہی اے، کوئی ہتھ تے، منہ تے، اوہنوں کہنا بار بار مل، اوہدا منہ پیلا ہوندا، ہلدی دی وجہ دے نال منہ جیہڑا پیلا پیلا جیہا ہو جاندا سی۔ تے اوہ میری شادی وی جدوں ہوئی اے، میری امی نے بنا کے دتا بئی اوہ بس وڈا 7 دن نہانا نہیں۔ پھپھو نے بڑی سختی نال کہتا سی، خبردار جے نہاتی تے توں منہ دھوتا۔ روپ نہیں آندا کڑی تے جے کڑی پہلوں ای کر لوے۔ تے اج کل تے بچیاں شادی توں پہلے کنا سروس لین واسطے پارلر جاندیاں نیں کہ بئی اسیں سروس لینی اے تے پارلر جانا۔ اس زمانے وچ اس طرح نہیں سی۔ اوہ گھر وچ ای جیہڑا پارلر ہوندا سی تے اوہ مامیاں، نانیاں، دادیاں یا ماں تہانوں بنا دیندی ہوندی سی اوہ وٹنا، اوہ بچیاں بہہ کے ملدیاں سن۔ 7 دن تسیں نہا نہیں سکدے سو، نہا کے شادی والے دن تے سادہ جوڑا پانا تے ٹکا تے تھوڑا جیہا زیور پانا تے کڑیاں سج جاندیاں سن۔ تے اوس زمانے وچ، کی کہندے نیں، بیوٹی پارلر دے ناں تے کوئی شے نہیں سی، کوئی رنکل نوں ختم کرن والیاں چیزاں نہیں سن، کوئی گورا ہون والیاں کریماں نہیں سن، کچھ نہیں سی۔ لیکن لوک اک تے ویسے میں دیکھدی آں، عورتاں مطمئن وی بہت سن بھئی۔ اوس زمانے دی عورت بڑی مطمئن سی، اپنا کم شم کردی سی، اوہنوں کوئی فکر نہیں ہوندا سی پارلر جانا اے، میں پلکنگ کرانی اے، میں، کی کہندے نیں، فیشل کرانا وے، اوہنوں کوئی ایسے مسئلے مسائل نہیں ہوندے سن۔ آرام دے نال اپنا مکھن لا کے تے ہو جاندی ہوندی سی۔ بہت زیادہ گرمیاں وچ فیر اس طرح کیتا جاندا سی۔ گرمی جدوں ہونی تے اودوں فیر ایہہ جیہڑا روز واٹر جیہڑا ہوندا وے، عرقِ گلاب، ایہدا فیر لوک ذرا کو منہ تے مار لیندے سن، پانی چ تھوڑا جیہا پا لینا تے اوہنوں چھٹا مار لینا کہ تھوڑا جیہا گرمی دا اثر گھٹے۔ پیراں تے تلیاں تے مہندی لا لئی جاندی سی گرمی نوں گھٹان واسطے، تے کہ بھئی گرمی اے تے چلو تھوڑی جیہی سر چ مہندی لا لو، تھوڑی جیہی پیراں تے لا لو، سیک نکل جائے گا۔ اس ٹائپ دے ٹوٹکے کر کے اور اس ٹائپ دیاں چیزاں کر کے ساڈا بچپن گزریا تے اسیں اوہناں یاداں دے نال اج وی زندہ واں۔ تے ہن، کی کہندے نیں، اج دے زمانے دے حساب نال وی اسیں، ایسا نہیں اے کہ اسیں اج دے زمانے دے حساب نال نہیں چلدے۔ چلنے آں وی، کوشش کرنے آں تھوڑا تھوڑا چلیے، پر اینی تیز نہیں ہن چل سکدے جنا تیز زمانہ چل رہیا۔ تے اسیں وی لگدے آں کچھوے دی چال، چلدے رہنے آں زمانے دے نال۔ کوشش کردے رہنے آں کہ اسیں کچھ نہ کچھ کریے، لیکن بہت زیادہ تاں نہیں۔ لیکن بہرحال کہتے ہیں، کھاؤ من بھاتا، پہنو جگ بھاتا۔ تے بڑی مشہور کہاوت اے کہ تسیں کھاؤ اوہ جیہڑا تہاڈا دل کردا ہووے، پاؤ اوہ جیہڑا دنیا چ چل رہیا ہووے۔ اسیں وی اوہ عمل کرنے آں۔ بہرحال ایہہ کہ ایہہ گپ شپ ساڈی اس طرح ہو جاندی اے۔ میں تہاڈا ساریاں دا بہت شکریہ ادا کرنی آں، آمنہ بہادر، صائمہ اور عظمیٰ، لائبہ، صدف، ماہم، عائشہ، ہور وی شاید کوئی ناں بھل رہی ہوواں، بھئی سب نے مینوں جیہڑا نا بڑا پسند کیتا کہ تسیں جیہڑا اوہ میک اپ والا کیتا، ساریاں نے مینوں مہارانی بنا دتا کہ تسیں تے مہارانی پئے لگدے او اج۔ اوئے ہوئے، مینوں تے اینی خوشی ہوئی پڑھ کے، میں کہیا چلو بھئی مفت وچ مہارانی کوئی بن جاوے تے ہور کی چاہیدا ہووے اوہنوں۔ تے سب توں مزے دا مینوں اوہ لگیا، شبیر حسین صاحب نے اس ویڈیو تے کمنٹ کیتا، خالص عورتاں والا زیورات والی ویڈیو سی، پر اوہناں نے وی کمنٹ کیتا بھئی تہاڈا سیٹ بڑا پیا چنگا لگدا اے، تے مینوں بڑا ہی چنگا لگیا، کیونکہ اک تے اس طرح ہوندا کہ ساڈا تعلق بندا، دوسرا ایہہ وی کہ مرداں نوں وی تھوڑا جیہا اظہارِ رائے کی آزادی ہونی چاہیدی اے، اوہ وی کھل کے اپنا گل کرن۔ ضروری نہیں کہ عورتاں والا ٹاپک اے تے عورتاں ہی گلاں کرن، مرد وی اوہدے وچ آ سکدے نیں۔ تے اس طرح فیر ساڈا بچپن گزریا، سادگی دا دور سی تے سادگی دے نال ہی لوک چلدے سن، کوئی زیادہ شور شار نہیں سی۔ میں میک اپ دے سامان دی تہانوں فہرست دس دتی اے ساری کہ جیہڑی جیہڑی ساڈے کول چیزاں ہوندیاں سن۔ مینوں اک سرمے دانی وی ملی اے، پر اسیں کسے دن سرمے دے حوالے نال وی گل کراں گے کہ کس طرح اسیں بچپن چ سرما پاندے ساں تے کس طرح اسیں، کی کہندے نیں، اوہ سرما کنا ضروری ہوندا سی تے کی زمانہ سی، اوہدے نال وی میں کل پرسوں انشاءاللہ گل کراں گی۔ اج تے میں پیچ کڈھیا، ایہہ پیچ لایا تے فیر مینوں اوہ زمانے یاد آ گئے جدوں کوئی ایسی سہولت دستیاب نہیں سی، پر ایہہ وے کہ لوک بڑے مطمئن وی سن تے لوک بڑے سوہنے وی سن۔ تے ہن فیر میں چلنی آں، باقی دا میں کپڑے میرے دھلن والے ہو گئے نیں، اوہ کڈھ کے باہر پھولنے نیں تے تربوز پیا وے، اوہنوں میں کٹنا وے، لیکن اس توں پہلے میں جلدی نال اپروں نہائینے کر کے آواں گی، تاکہ آ کے آرام نال بہہ کے کٹ کے تربوز کھاواں تے فیر اسیں کچھ ہور کم کریے۔ تے فیر اسیں نالو نال ملدے رہواں گے، گل بات کردے رہواں گے۔ تے تسیں نال نال کمنٹ وی کردے رہیو تے نال نال میری حوصلہ افزائی وی کردے رہیو۔ شکیل احمد صاحب دا، ہاں، میں اوہناں دا شکریہ ادا کرنا چاہنی آں۔ شکیل احمد، اوہ کوئی نواں اضافہ نیں، اوہناں نے پرسوں ترسوں میری ویڈیو دیکھ کے کہیا، "بہنا، آپ نے تو کمال کر دیا، اتنا زندہ دل انسان کو ہونا چاہیے۔" بڑی مجھے، پتہ نہیں اوہنے کیہڑی میری ویڈیو، اوہدے وچ میں کچھ کہیا ہوئے گا، مینوں ہن یاد نہیں اے کہ اوہ ویڈیو دی ڈیٹیل، لیکن ایہہ وے کہ اوہناں نے بڑا پسند کیتا اور مینوں جو بہنا کہہ کے اوہناں نے جو جملہ لکھیا نا، مینوں بڑا چنگا لگیا۔ تے میں اوہناں نوں ایہہ لکھیا اگوں کہ تہاڈے اس جملے نے میری بڑی حوصلہ افزائی کیتی۔ کوئی تھوڑا جیہا تہانوں کر دیندا نا، تہاڈی ہمت بدھا دیندا وے، تے فیر اوہ تہاڈا اگے کم کرن نوں وی دل کردا۔ یقین منو، تہاڈا ساتھ نہ ہووے نا، تے میں کدی ایہہ نہ کراں، کیونکہ فیر میں بعض دفعہ مایوس ہو جانی آں نا، تے فیر کہندے نیں مایوسی کفر اے۔ تے اوہ فیر میں اس مایوسی وچ نکلن دی کوشش کرنی آں کہ چلو فیر نکلاں اس فیز وچوں، تے فیر میں اوہ نکلنی وی آں۔ تے فیر ایہہ وے کہ فیر اگے اک نویں جذبے دے نال بڑھنی آں بھئی، ہے جذبہ جنوں تو ہمت نہ ہار۔ تے لو بھئی، جذبہ جنوں ہمت تے نہیں ہار رہیا، تے لگیا اے اپنے رنکل ختم کرن واسطے۔ تے اللہ کرے ہو جان رنکل ختم، پتا چلے کہ ہون ہی نہ، تے نہیں ہون گے تے کوئی گل نہیں، چلو کچھ نہ کچھ تے فرق پئے گا۔ تے ایہدی تے پرائس میں دیکھ کے حیران رہ گئی ہاں، بڑا مہنگا سی ایہہ، 1 پاؤنڈ دا مینوں مل گیا۔ ایہہ تے بہت مہنگی پروڈکٹ اے، فیر چنگی وی ہوئے گی لازمی، کیونکہ ٹی کے میکس ایسا سٹور اے کہ اوتھے اچھی مہنگی چیزاں ہی آندیاں نیں، مہنگے پروڈکٹس ہی اوتھے آندے نیں، ڈیزائنر چیزاں اور اس طرح میک اپ دا سامان، جتیاں، کپڑے، اوتھے اچھے مہنگی چیزاں آندیاں۔ تے فیر ہن اسیں چلنے آں، فیر انشاءاللہ نالو نال ملدے رہواں گے تے نالو نال ساڈی گپ شپ چلدی رہے گی۔ اسیں نایاب زمانیاں نوں اپنی میموریز وچ جیہڑیاں جیہڑیاں چیزاں نیں، اسیں اوہناں نوں دہراندے رہواں گے، اوہناں دا ذکر کردے رہواں گے، اوہناں دا گل کردے رہواں گے، اوہناں دیاں گلاں، کیونکہ اوہ زمانے اسیں زندہ رکھنے نیں۔ میں کئی دفعہ گل کہی اے، ایہہ جملہ وی میں بہت دفعہ کہیا وے، پر اسے توں ایہہ کہنی آں کہ اسیں اوہناں زمانیاں نوں زندہ رکھنا وے۔ اگر اسیں نہیں دساں گے تاں اج دے بچیاں نوں کس طرح پتا چلے گا کہ اوہ زمانے کی سن؟ سادگی والے زمانے، سوہنے زمانے، سچے زمانے، کھرے زمانے۔ تے ہن فیر کئی دفعہ میں تہاڈے کول اجازت منگ چکی ہاں، واقعی ہن تے واقعی اجازت منگاں۔ تے بھولی ہوئی ہوں داستاں، گزرا ہوا خیال ہوں، بھولی ہوئی ہوں داستاں، گزرا ہوا خیال ہوں، جس کو نہ تم سمجھ سکے، میں ایسا ایک سوال ہوں، بھولی ہوئی ہوں داستاں، گزرا ہوا خیال ہوں۔ تم نے مجھے بھلا دیا۔ اوئے ہوئے، اینا مٹھا تربوز اے نا، میں تہانوں دس نہیں سکدی۔ کل وی کھادا نا، بڑا مزہ آیا۔ تے ٹھنڈا وی اچھا ہویا تے مٹھا تے ہیگا ہی۔ تے چلو جی، ہن تہانوں میں کہندی آں خدا حافظ۔ تے اسیں ہن تربوز کٹنے آں تے بیٹھ کے آرام نال کھانے آں، فیر اسیں ملنے آں۔ اللہ حافظ تے رب راکھا۔